السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک اکلا بوٹا کچھ بھی نہیں، بن بوٹیاں باغ نہ ہوئے، ایمان دی چادر تاں سجدی، اُتے شرک دا داغ نہ ہوئے۔ ایک اکلا بوٹا کچھ بھی نہیں، بن بوٹیاں باغ نہ ہوئے، ایمان دی چادر تاں سجدی، اُتے شرک دا داغ نہ ہوئے۔ تے محبوب دی عظمت دا ساڈے دے کدی گل چراغ نہ ہوئے۔ قرآن نو سمجھنا ناممکن ہے جے صاف دماغ نہ ہوئے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اج دی عظیم شان سالانہ عظمت قرآن کانفرنس جو تساں احباب دی اس مسجد جامع مسجد محمدی اہل حدیث گوشالہ چیچا وطنی دے اندر انعقاد پذیر ہے۔ میرے تو قبل وکیل کتاب و سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی عظمت قرآن دے حوالے نال بڑی جاندار شاندار گفتگو فرما چکے۔ میں دعا گو ہاں اللہ تعالیٰ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے۔ محترم قاری عبدالوحید صاحب اور مسجد دی انتظامیہ، ادارے دی انتظامیہ، مسجد امام خطیب منتظمین نمازی حضرات جماعتی احباب، اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جنہ بچیاں قرآن پاک اپنے سینیاں دے اندر محفوظ کیتا، اللہ تعالیٰ انہاں بچیاں نو ساری زندگی اسی طرح قرآن پاک نال وفا کرن دی توفیق عطا فرمائے۔ اور جننے بھی اسی اس مقام تے بیٹھے ہیں، اللہ تعالیٰ ساڑے سارے دے بچیاں نو قرآن پاک دے خادم بڑھائے، حدیث مصطفیٰ دے خادم بڑھائے۔ حضرات، قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے انہاں دونوں آیات دے اندر انسان دی عزت دا تذکرہ فرمایا۔ پہلی عزت انسان دی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا۔ ایدی ریپیٹنگ بالکل بند کر دیو، ایکو تھوڑی جی چلاؤ، آواز صاف کرو، کٹن ختم کرو، ماسٹر تھوڑا بول دے۔ فرمایا تحقیق اسی انسان نو عزت عطا کیتی، ابن آدم نو عزت عطا کیتی۔ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، بر و بحر دیاں سواریاں عطا کیتیاں۔ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، اور پکیزہ چیزاں دا رزق عطا کیتا۔ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا، فرمایا اپنیاں کثیر مخلوقاں دے انسان نو فضیلت عطا کیتی۔
ایک آیت دے اندر اللہ تعالی نے انسان دی عظمت دا بھی تذکرہ کیتا ہے، فضیلت دا بھی تذکرہ کیتا ہے۔ عظمت الگ چیز ہے، فضیلت الگ چیز ہے۔ فضیلت کی ہے کہ اللہ تعالی نے کنیاں ساریاں مخلوقاں پیدا کیتیاں، ساریاں مخلوقاں تو افضل اور اعلیٰ کنوں بڑھایا؟ وہ بولو، اپنے باری بھی نہیں بول دے، کدو بولنا ہے، کنوں بڑھایا؟ اچھا تھوڑی تکلیف کرو، اگے اگے تشریف لے آؤ، آجو ماشاءاللہ یہ لو تھوڑے وہ جگہ تبدیل کرو، تھوڑی سستی لوے تسی تے ماشاءاللہ انج بیٹھے ہو کہ جی میں لسی پیتی ہوندی ہے تے آجو آجو ماشاءاللہ قریب آجو، اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ بیٹی تیری سستی کر لی ہے، بس ہوں انشاءاللہ جلسہ مک چل ہے، منٹاں والی گفتگو ہے، پاویں 60 منٹ ہو جائے تے پاویں 90 منٹ ہو جائے تے پاویں 160 منٹ ہو جائے، آجو ماشاءاللہ قریب اندر جگہ موجود ہے، باہر ساتھی کے تشریف لے آؤ، آجو اللہ تعالیٰ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے ساریاں مخلوقاں تے انسان نو فضیلت عطا کی تھی، اور عزت کیا ہے حضرات؟ آئیے فضیلت اور عزت دیاں گلاں انشاءاللہ میں تمہیں آج سنانیاں نے تے بڑی محبت نال سماعت فرمانا۔ اے کئی بندے نا اپنی عزت بنان واسطے، اپنی چودھر بنان واسطے، اپنا نام بنان واسطے بڑا کچھ کر دے۔ اے الیکشن آ رہے ہیں ماشاءاللہ، تسی ویکھنا ہے کہ کوئی جنازہ سیاستدانہ نہیں چھڑنا، کوئی شادی نہیں چھڑنی، اتنے ویسے بھی کوئی بندہ بیٹھا ہوئے تے پتہ لگ دے اتنے بھی انہاں آ جانا ہے، کادے واسطے جاواں گے، ملان گے، کل نوں ووٹ ملے گا تے ایم پی اے بن جائیں گے، ایم پی اے بن گئے تے عزت مل جائے گی۔ کئی بندے ایم این اے دے چکر جنے تے ماشاءاللہ نواز شریف بھی آ گیا دوبارہ وزیر اعظم بنن دے چکر چ۔ ہر بندہ عزت چاہتا ہے، مینوں عزت مل جائے، پروٹوکول مل جائے، شان مل جائے، وقار مل جائے، جنی کہ جدی حیثیت ہے اپنی حیثیت کے مطابق عزت حاصل کرنے کی کوشش کر دے۔ جے کونسلر ہے او دے مطابق کام کر کے اپنی عزت بنان دی کوشش کر دے، جے چیئرمین ہے او دے مطابق کوئی ان دے کام کر دے تاکہ میرا نام بن جائے، کوئی ایم پی اے، ایم این اے، وزیر ہے، وزیر اعظم ہے، وزیر اعلی ہے، اپنی حیثیت کے مطابق عزت بنانا چاہتے ہیں۔ حضرات کئی بندے عزت دی خاطر، نام کمان دی خاطر اپنا گھر چھڈ کے دوسرے شہراں وچ مہینہ مہینہ نہیں آندے، کئی اپنے شہر چھڈ کے اپنا صوبہ چھڈ کے دوسرے صوبیاں دے اندر، کئی کراچی تو ماشاءاللہ پنجاب دے اندر، کئی پنجاب تو کراچی دے اندر، تے کئی زیادہ عزت متلاشی ڈالر کمان واسطے، پاؤنڈ کمان واسطے، ریال کمان واسطے، درم و دینار کمان واسطے پاکستان چھڈ کے دیار غیر دے اندر چلے جاندے نے، اوتھے 2 4 5 10 سال رہ کے اسی کو 4 پیسے کٹھے کران گے، برادری وچ ساڈا نام بن جائے گا، عزت بن جائے گی۔ حضرات اے دنیا دیاں جنیاں بھی عزتاں نے، جتنے بھی نام نے، اللہ دی قسم عارضی دے، پتہ نہیں اج میں کروڑ روپیہ کمائے، کل میری شاماں دی ڈور ٹوٹ جائے، اس کروڑ دا مالک کوئی اور بن جائے۔ ایک آدھی عزت ہے جڑی عارضی عزت ہے، آئیے میں اس عزت دا تذکرہ کرنا چاہنا جڑی ہمیشہ ہمیشہ دی عزت ہے۔ توجہ کرنا، حبیب کریم جناب محمد، درود پاک پڑھو ذرا محبت نال، صلی اللہ اونچی پڑھو، صلی اللہ رحمت کائنات جناب محمد، ادھے کو بولیو سارے بول کے بکاؤ، جناب محمد صلی اللہ علیہ وسلم کس قدر گئے بڑھایا ہسی مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، پھر کہو سبحان اللہ۔ اچھا تواڈے سبحان اللہ کہن تے میں تقریر دا ٹائم سیٹ کرنا ہے، ہن تواڈی مرضی ہے۔ کس قدر گئے بڑھایا ہسی مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، کس قدر گئے بڑھایا
ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھی میں چی کہ میں آسی گا رو رو کے جو رب نو منا جان دے اس قدر گئے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور سائیں دے دربار عالی دی کیا بات گئے جتے تل دی نیا کات دے ذات ہے کوئی گبشے تو وکدا غلام ونجے اون کعبے دی چھت تے چڑھا جان دے اس قدر گئے بڑھایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اور سعید یاران دی وی شان دس دا ونجاں ہو گئے مدنی تو قربان دس دا ونجاں بس نبی جی دے اشارے دی دیروں دیا ہر صحابی تے تن من لٹا جان دے اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالیٰ نے اس پیغمبر دے قلب اطہر تے قرآن پاک نازل فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تفضیلا فرمایا اسی بنے آدم نو عظمت عطا کی تھی پھر بر و باخر دیاں سواریاں عطا کی دیاں پھر اپنیاں مخلوقاں تے فضیلت عطا کی تھی پاکیزہ چیزاں دا رزق عطا کیتا اور کیڑا بندہ جنہوں اللہ تعالیٰ نے عزتاں عطا کرنیاں نے انسان نو عزت بھی ملی فضیلت بھی ملی کیڑے انسان نو ادھر ویکھے آڈے اللہ تعالیٰ نے سورۃ المعارج دے اندر کائنات دے لوگوں مومن دیاں 11 صفتاں بیان کیتیاں پہلی صفت بیان کر دیا اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم الذین هم علی صلاتہم دائمون وہ لوگ جڑے اپنیاں نمازاں تے ہمیشگی کر دے نے اے نہیں فجر پڑھ لی تے باقی 4 جاندیاں کیتیاں جمعہ پڑھ لیا باقی 8 دن نماز پڑھی کوئی نہیں اے عید دی نماز پڑھ لی باقی پورا سال نماز پڑھ کے ویکھی نہیں نانا الذین هم علی صلاتہم دائمون اپنیاں نمازاں تے ہمیشگی کر دے نے ہمیشہ فجر دی نماز فجر دے ٹائم زور دی نماز زور دے ٹائم عصر دی نماز عصر دے ٹائم مغرب دی نماز مغرب دے ٹائم عشاء دی نماز عشاء دے ٹائم پکے نمازی نے بولو پکے نمازی نے 5 وقت دے نمازی نے اللہ تعالی نے پہلی صفت بیان کی تھی درمیان دے اندر اللہ تعالی نے 9-10 صفتاں بیان کی تیاں پھر اللہ فرماتے نے والذین هم علی صلاتہم یحافظون اور لوگ اپنیاں نمازاں دی حفاظت بھی کر دے نے نمازاں ہمیشہ پڑھ دے نے تے نمازاں دی حفاظت بھی کر دے نے شروع دے اندر بھی اللہ نے نماز دا ذکر کیتا درمیان دے اندر 10 صفتاں بیان کی دیاں آخر تے بھی نماز دا ذکر کیتا تے اللہ فرماتے نے اولئک فی جنات مکرمون فرمایا اے او خوش نصیب نے جنہاں نو جنت بھی ملے گی تے جنت دے اندر عزت بھی ملے گی
ہن جنت وچ جانا ہی عزت دا باعث ہے جنت دے اندر کیوں جی قاری عبد المنان دی جی صاحب جنت دے اندر جانا ہی عزت دا باعث ہے اللہ فرماندے نے جنت بھی تے جنت دے اندر اے اللہ تانوں جنت بھی دے تے جنت وچ عزت بھی دے بولو ذرا جنت بھی تے جنت دے اندر عزت بھی ایڈا کی معنی ہے اللہ نے جنت دے 100 درجے بنائے اللہ نے جنت دے کنے درجے بنائے نے 100 درجے بنائے نے تے سب تو اعلی درجہ جنت الفردوس دا نبی پاک نے فرمایا اللہ کو جدوں بھی منگنی ہوئے تے جنت الفردوس منگنی چاہیے اللہ اکبر اللہ میں قربان جاواں اے جنت الفردوس او جگہ ہے جتوں جنت دیاں نہراں جاری ہوندیاں نے تے جنت دے 100 درجے نے کئی ایسے خوش نصیب ہون گے اللہ انہاں نو 100 دے 100 درجے عطا کرے گا اللہ اکبر اللہ تعالی اے قرآن پاک دی آیت دے اندر انہاں لوگاں دا ذکر کر رہے ہیں جڑے نمازاں ہمیشہ پڑھ دے نے تے نمازاں دی حفاظت کر دے نے فرمایا اولئک فی جنات مکرمون انہاں لوگاں نو جنت بھی ملے گی تے جنت دے اندر پروٹوکول بھی ملے گا جنت دے اندر عزتاں بھی ملن گیاں ایک اور مقام اللہ تعالی نے سورہ مومنون دے اندر ابتدائی آیتاں دے اندر فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون مومن کامیاب ہو گئے جڑے اپنیاں نمازاں دے اندر خشوع و خضوع کر دے نے پھر اللہ تعالی نے 5-6 صفتاں اور بیان فرمائیاں پھر آخر تے جا کے فرمایا والذین هم علی صلواتہم یحافظون یہ اپنیاں نمازاں دے اندر خشوع و خضوع بھی کر دے نے تے اپنیاں نمازاں دی حفاظت بھی کر دے نے اللہ فرماندے نے او خوش نصیب نے او لا الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون فرمایا انہوں جنت ملے گی جنت الفردوس ملے گی کنانو جڑے نمازاں دے اندر خشوع و خضوع کر دے نے اور اپنیاں نمازاں دی حفاظت کر دے نے اوتھے اللہ تعالی نے 10-11 صفتاں بیان کیتیاں پہلی صفت بھی نماز تے آخری صفت بھی نماز ایتھے 6-7 صفتاں بیان کیتیاں پہلی صفت بھی نماز آخری صفت بھی نماز ایدے تو پتہ لگدا ہے جنت دے اندر پروٹوکول ملے گا نمازیاں نو ملے گا ہمیشہ نماز پڑھن والے اپنیاں نمازاں دی حفاظت کرن والے تے کیسا پروٹوکول ہوئے گا جنت دے اندر اللہ جنت دے اندر جنت بھی ملے تے جنت دے اندر عزت بھی ملے انجی تخت سونے دے لگے نے انجی تخت سونے دے لگے نے اور جیویں گیرے موتی سجے نے تخت سونے دے لگے نے اور جیویں گیرے موتی سجے نے کیا گفٹ پیاری جنت دے واہ خوب نظارے جنت دے میٹھے جام پیارے جنت دے دن جمعے دے حسن بازارو سی لالے رب دا خاص دیدارو سی کیا محل ملاری جنت دے واہ خوب نظارے جنت دے کیا پروٹوکول ہوئے گا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فیہن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان
میں قربان جاواں جنت بھی ملے تے جنت دے اندر پروٹوکول بھی ملے کناں نو نمازی لوگاں نو نمازی لوگاں نو ایک ہور لوگاں دا ذکر کیتا اللہ تعالی نے قرآن پاک دے اندر جنہاں نو جنت بھی ملے گی تے جنت دے اندر پروٹوکول بھی ملے گا سننا قرآن اپنا امام تازہ کر دیاں جڑا مسلمانوں اللہ دی قسم دنیا عرضی ہے اس دنیا دے پروٹوکول لب دے پھر دیو دنیا دی عزتاں لب دے پھر دیو آڈے اکھ میٹی تے دنیا دی عزتاں مک جانیاں نے دنیا دیاں شہرتاں مک جانیاں نے کیوں نہ کوئی اس عزت دے متلاشی بنیے جڑی ہمیشہ ہمیشہ دی عزت دے اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین فرمایا قیامت والے دن متقین لوگاں نو گروہاں دی شکل دے اندر چلایا جائے گا اللہ اللہ جتھے جتھے اللہ نے جنت دا ذکر کیتا ہے اوتھے اللہ نے تقوی دا ذکر کیتا ہے اللہ فرماندے نے ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب ترابا وکاسن دہاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا کہ اللہ فرماندے نے ان المتقین فی جنت منخر کہ اللہ فرماندے نے ان للمتقین فی ظلال وعیون کہ اللہ فرماندے نے وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین ایتھے بھی اللہ تعالی نے جنت دا ذکر فرمایا فرمایا وسیق الذین اتقوا او لوگ جڑے دنیا تے رہ کے ڈر دے رہے ادھر ویکھیا ڈر تو مراد کی ہے تقوی تو مراد کی ہے ایک گناہاں تو ڈر دا رہیا ایک گناہاں تو بچ دا رہیا اس زنا تو بچ دا رہیا اس شراباں تو بچ دا رہیا اے فلماں تو بچ دا رہیا اے مجریاں تو بچ دا رہیا اے گانیاں تو بچ دا رہیا اے سودی کاروبار تو بچ دا رہیا اے رشوت تو بچ دا رہیا اے دے سامنے گناہ دی سہولت میسر سی اللہ تو ڈر دیاں ہویا انہیں گناہ نہیں کیتا انہوں جناب سہولت میسر سی سود دے پیسے لے سکتا سی رب تو ڈر دیاں سود دے پیسے نہیں کھائے اللہ اکبر رشوت لے کے کوٹھی بنا سکتا سی رب تو ڈر دیاں انہیں کوٹھیاں نہیں بنائیاں رشوت نہیں لئی اللہ دی قسم 1.5 ہفتے پہلے دا واقعے میرے کو دوست نے کوٹ رادا کشم دے علاقے دے اندر رہن والے 17 سال بعد میری دی ملاقات ہوئی اچانک انہاں مینوں پہچان لیا انہاں بڑی داستان سنائی اللہ تعالی نے بڑے بڑے زمیندار بنائے کہندے قاری صاحب اللہ نے مینوں ایس ایچ او دی نوکری دے دیتی میں اس واسطے او نوکری چھڈ کے آیا اوتھے رشوت لینی پیندی سی مینوں رب کولوں ڈر لگدا سی میں اللہ دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جاواں گا اج بھی ایسے لوگ موجود نے جڑے رشوت لیندے ہاں رب کولوں ڈردے نے رشوت نہیں لیندے اللہ اکبر سودی کاروبار نہیں کردے اے کوئی لوگ نے جدوں قیامت والے دن انہاں دا پروٹوکول لگے گا دنیا دے دکھ بھول جان گے وسیق الذین اتقوا انہاں نو جنت وال چلایا جائے گا اور میرے بندیو دنیا تے میرے تو ڈر دیاں گناہاں تو بچ دے رہے ہو سودی کاروبار تو بچ دے رہے ہو رشوت تو بچ دے رہے ہو اللہ اکبر اللہ میری ماں بہن رب تو ڈر دیاں انہیں اپنا جسم چھپائے انہیں پردہ کیتا ہے لوگ گلاں کر دے بی بی ہن تے ماڈرن دور ہے نواں دور ہے کیڑی ضرورت ہے پردے دی کیڑی ضرورت ہے حجاب دی کیڑی ضرورت ہے نقاب دی کیڑی ضرورت ہے برقعاں دی کیڑی ضرورت ہے چادراں دی ہن تے ایسا ایسا لباس آ گئے لوگ لباس دی نمائش کر دے نے تو پردہ کیتی پھرنی ہے تو چہرہ چھپائی پھرنی ہے تو جناب حجاب کیتی پھرنی ہے اے کہندی ہے جا اپنا کام کر میں اللہ کولوں ڈرن والی ہاں میں رب کولوں ڈرنی ہاں میں بڑے جسم دی نمائش نہیں کردی اس واسطے کہ میرے رب نے منع کیتا ہے اللہ فرماتے ہیں ایسے بندیاں نو ایسیاں بیبیاں نو وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا ایڈ کر کے گروہاں دی شکل دے اندر جنت وال چلایا جائے گا چل دے جنت دے دروازے تے پہنچن گے
پروٹوکول لگ جائے گا جنت بھی ملے گی تے جنت اندر عزت بھی ملے گی اینج جنت دے دروازیاں تے فرشتے کھڑے ہون گے جدوں متقین لوگ جنت دے دروازیاں تے پہنچن گے قرآن کہندے حتی اذا وفتحت ابوابها وفتحت ابوابها فرشتے دروازے کھول دے جان گے تے کہندے جان گے سلام علیکم سلام علیکم سلام علیکم واڈے تے سلام دیوے تے تم خوش ہو جو سلام علیکم تے تم فادخلوها خالدین ہمیشہ ہمیشہ جنت اندر داخل ہو جو اے لوگ نے جنہاں نو جنت بھی ملے گی جنت اندر پروٹوکول بھی ملے گا لوگ بخاری دی روایت تواڈے سامنے رکھنا چاہنا میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا نبی پاک نے صلوات و سلام فرماتے نے من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے راستے دے اندر جوڑا خرچ کر دے 2 نوٹ 500 دے مدرسے نو دے دیتے مسجد نو دے دیتے کسے یتیم دی کفالت واسطے دے دیتے کسے غریب دے راشن واسطے دے دیتے 2 جوڑا خرچ کر دے 2 پلاٹ خرچ کر دیتے نے اللہ دے راستے دے اندر 2 جانور خرچ کر دیتے نے اللہ دے راستے دے اندر اللہ 2 دتھیاں لکھ دیاں کسے مسجد مدرسے تے لا دیتیاں نے جوڑا خرچ کر دے اللہ دے راستے دے اندر قیامت دا دن ہوئے گا ایڈا پروٹوکول لگ جائے گا جنت دے آوازاں آن گیاں یا عبداللہ ھذا خیر اوے اللہ دے راہ وچ خرچ کرن والے آ اوے مدرسے دے یتیم بچیاں تے پیسہ خرچ کرن والے آ اللہ دے گھر مسجداں بنان والے آ مدرسیاں تے پیسے خرچ کرن والے آ جوڑے خرچ کرن والے آ آڈا آ تیریاں نیکیاں نے تے آڈا جنت وچ چلا جا نبی پاک نے 4 انہاں لوگاں دا ذکر فرمایا جنہاں دا جنت دے دروازیاں تے پروٹوکول لگے گا نبی پاک فرماتے نے من کان منکم اہل الصلاۃ تو جڑا بندہ نمازی ہے انہوں باب الصلاۃ دے دروازے جو جنت اندر داخل کیتا جائے گا فرشتے آوازاں لگان گے آجا نمازی آ جنت اندر داخل ہو جاؤ اے دروازے اندر داخل ہو جاؤ اے دا نمازی بن جاؤ قیامت والے دن تو جاویں تے انج کر کے فرشتے جنت دے دروازے باب الصلاۃ تو تینوں آوازاں لگان آجا اللہ دے بندیاں باب الصلاۃ اندر جنت اندر داخل ہو جاؤ میری ماما بہناں بھی آئیاں نے اساں واقعہ سنے ہونا بڑا مشہور ہویا سوشل میڈیا تے سعودی عرب دے ابہا علاقے دا واقعہ ایک خاتون نے اینڈ کر کے ماں باپ نے دن رکھ دیتے نے رخصتی دا ٹائم آ گئے اللہ اکبر اللہ ادھر اس عورت رخصت کیتا ڈاریے ادھر مسجد اندرو اثر دا ٹائم ہے اللہ اکبر دیاں صداواں بلند ہو گیاں نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ یہ تو اللہ اکبر دی صدا بلند ہوئی ہے اس پہ کنڈا ایک پیر اپنے باپ دی تحلیل دے گھر تو بارے تے کندرے انہیں اپنا قدم واپس لے آمدا ہے اللہ اکبر اللہ سہیلیاں کہن لگیاں کی بنیا تو تے باہر نو جا رہی سے تیری تے رخصتی ہو رہی سی قدم واپس لے آئیے اللہ اکبر اللہ کہندی اثر دی نماز دا ٹائم ہوئے گا پہلے نماز ہوئے گی باقی سارے کام باپ دے اندر ہونگے پہلے نماز ہوئے گی پہلے نماز پڑھاں گی باقی کم بعد دے اندر ایتے تے شادی دے موقع تے مرد بھی نماز بھول جاندے نے بیبیاں بہناں بھی نماز بھول جاندیاں نے اللہ ان دے نمازی بنو میری او بیبیو بہنو اٹ دیاں نماز نہ بن جو اے کہندی پہلے نماز پڑھاں گی کہن لگیاں ایڈا قیمتی میک اپ ہوئے وضو کریں گی میک اپ خراب ہو جائے گا کہندی کوئی پرواہ کوئی نہیں عصر دی نماز دا ٹائم ہے
تے ایسی نماز نبی پاک نے فرمایا الذی تفوتہ صلاۃ العصر، جس بندے دی عصر دی نماز ضائع ہوگی، جس بندے دی عصر دی نماز فوت ہوگی، کانما وطر اخلہ و مالہ، او دا گھر بار تباہ ہو گیا، او دا مال تباہ ہو گیا، او دا سارا کچھ تباہ ہو گیا، دی عصر دی نماز فوت ہوگی، کہندی نماز پہلے پڑھاں گی پھر رخصتی ہوئے گی، انہیں وضو کیتا ہے میری ماں بیگن اللہ دی قسم وضو نالو چنگا میک اپ کوئی نہیں، وضو نالو چنگا میک اپ کوئی نہیں، انہیں وضو کیتا ہے ان کر کے نماز پڑھنی شروع کی دی، قیام کیتا رکوع کیتا سجدے کے اندر گئی ہے تے پیغام اجل آ گیا ہے۔ اللہ اکبر، میں نوں دسنا جڑا بندہ جڑی بی بی نماز دی حالت دے اندر فوت ہو جان، نبی پاک نے فرمایا جس حالت دے اندر بندہ فوت ہوئے گا قیامت والے دن اس سے حالت دے اندر اٹھایا جائے گا، اج تے نمازی بن جو کہ جنت دے دروازے تے پروٹوکول لگ ڈائے۔ اللہ یاد آ گئے مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ کی تعالی فرمایا کر دے سن اے پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھی اپنی رات نو، چھٹ جانا جہان اڑیا سوچی گل بات نو، نبی سلیمان حکم جنہ تے چلا گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایا ویلا ستیاں لگا لیا، اور ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے، صدا نہیں ہوں میں بلاں تے صدا نہیں ہوں یار ہوئے، اور صدا نہیں ہوں کہنا تینوں ساڈت گناہگار ہوئے، جیڑا تینوں آ کے دے وعد سنا گیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا۔ اللہ اکبر، ان دن نمازی بن جائیے قیامت والے دن جنت بھی ملے تے جنت دا پروٹوکول بھی ملے۔ دوسرا بندہ نبی پاک علیہ السلام فرماندے نے من کان منکم مخلل جہاد دوئی من باب الجہاد، جڑا بندہ جہاد کرن والا مجاہد بندہ دنیا تے رہ کے اللہ دے رستے دے اندر نکل کے اپنی جوانی دا نظرانہ پیش کرن والا، اللہ تعالی اینو جنت بھی دے گا تے جنت دے دروازے تے پروٹوکول بھی دے گا، جنت بھی ملے گی تے جنت دا پروٹوکول بھی ملے، کنوں ملے گا؟ مجاہداں نوں۔ میرا دعا کرو خاں اللہ تعالیٰ فلسطین دے اندر جڑے حماس دے مجاہدین جہاد کرن اللہ انہاں دی مدد فرمائے، اچھی کو آمین۔ اللہ انہاں مجاہدین دی مدد فرماؤ، یا اللہ انہاں مجاہداں دی مدد فرماؤ۔ میرے مالک 57 اسلامی ممالک دے حکمران سوں گے، مسلمان سوں گے، وہ اپنے ابابیلاں دا لشکر بھیج کے انہاں مجاہدین دی مدد فرماؤ، یا اللہ انہاں مجاہداں دی مدد کر جویں بدر دے میدان دے اندر اپنے محمد پاک دی مدد فرمائی سی صلی اللہ علیہ وسلم۔ اے مجاہد بندہ اینو جنت بھی ملے گی تے جنت دا پروٹوکول بھی ملے گا۔ میں ایک واقعہ سنانا چاہواں گا، میرے پیغمبر تشریف فرماؤ، ایک دیہاتی بندہ ہے، ایک پینڈو بندہ ہے، اے نبی پاک کو آیا، آپ دے ہاتھ تے ہاتھ رکھے آئے، بیعت کی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، اپنے علاقے دے اندر چلا گیا، یہ علاقے دے کچھ لوگ نبی پاک کو آئے، اللہ تعالی نے فتوحات عطا کی دیاں، مال غنیمت آئے، یہ اندر لونڈیاں تے غلام تے بڑا سارا اور بھی مال، نبی پاک نے صحابہ دے اندر مال تقسیم کیتا۔ اے جڑا عربی بندہ سی، اے جڑا دیہاتی بندہ سی، اے میرے پیغمبر علیہ السلام نو بڑا پیارا لگا، نبی پاک نے دے ساتھیاں دے خط یہ تاکیسا مال غنیمت دا بھیج دیتا ہے۔ اللہ کو اکبر، اللہ جدو یہ کوڑ پہنچے آل بڑی توجہ نال بات سن والی، اے مال لے کے ساتھی پہنچے نا، یہ کہنے لگیا کتھوں مال آئے؟ نبی پاک نے بھیجیا تیرا حصہ تیرا حق بھیجیے، انہیں مال نال
لیے چلدا چلدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ گیا کہندا سونیو مال تساں بھیجیے آپ فرماتے نے کہا یارا میں مال بھیجیے سونیو کادے واسطے تیرا حق سی نبی پاک دے صحابی نے جڑا جملہ ارشاد فرمایا اللہ دی قسم آبیدار دے لکھن دے قابل صحابی کہندے نے سونیو میں مال لین واسطے تواڈے خط تے بیعت نہیں کیتی میں مال حاصل کرن واسطے کلمہ نہیں پڑھیا بلکہ اپنے گلے وال اشارہ کر کے کہندا سونیو میں تے ایتھے تیر کھا کے شہید ہو کے جنت وچ جان واسطے کلمہ پڑھیا ہے اللہ اکبر ایتھے میں انہاں بدبختاں نو پیغام دینا چاہنا جڑے بے ایمان بکواس کر دینے کہ ماد اللہ صحابہ نے لالے دے اندر آ کے کلمہ پڑھیا سی دنیا دی دولت واسطے کلمہ پڑھیا سی اللہ دی قسم نبی پاک دے صحابی دی گل دا ترجمہ اج دی بولی چے بن دے کہندا سونیو میں مال لین واسطے کلمہ نہیں پڑھیا بلکہ میں تے جان دین واسطے کلمہ پڑھیا ہے اللہ اکبر اللہ آقا چنتے صحابہ تارے آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے جنہ دا قیدہ کھچ کے کو سبحان اللہ لو میں انشاءاللہ تقریر مکا دین لگا تو اڈا موڑ دی تقریر سنن دا ذرا محبت نال ایک واری کھچ کے کو ہاں سبحان اللہ آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے بڑیاں اونچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تنبول کے دستیاں نے آقا چنتے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے بڑیاں اونچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تنبول کے دستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تنبول کے دستیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ گئے نے آہد اغد دی صدا نہیں چھڑی آہد اغد دی صدا نہیں چھڑی آہد اغد دی صدا نہیں چھڑی کھولیاں تے سڑ گئے نے آہد اغد دی صدا نہیں چھڑی کھولیاں تے سڑ گئے نے چھوڑ کے آگٹ قدماں دی وچ چھوڑ کے آگٹ قدماں دی وچ جنتی غوراں خسدیاں نے صحابہ تے رب راضی ہے اے تنبول کے دستیاں نے چل مدینے مزار تک لے چل اللہ تینوں لے جائے اتھے ہی رکھ لے رب چل مدینے مزار تک لے یاراں نال تو یار تک لے صدیق نوبا وقار تک لے عمر سوگنا جرار تک لے عمر سوگنا جرار تک لے کہ جمع قبطہ رس دیاں نے صحابہ پہ رب راضی ہے اے تنبول کے دستیاں نے صحابہ تے رب راضی ہے اے تنبول کے دستیاں نے میں قربان جاواں نبی پاک دا صحابی کہندا سنیو
میں مال لین نہیں آیا بلکہ میں جام دین واسطے ہاں۔ آپ فرماندے نے پیاریا اگر تو اپنی باپ تے سچا ہے اللہ تیرے نال سچیاں والا سلوک کرے۔ اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے نبی پاک دا صحابی میدان مقتل دے اندر نکلے آؤ اس جام شہادت نوش کر گیا نبی پاک نو پتا چلے آؤ آپ دے لاشے تے گئے۔ آپ فرماندے نے میرے صحابہ یہ میرا او صحابی ہے جڑا شہادت دار زمند سی جی سونیا نبی پاک نے اپنا جبہ اتاریے اس صحابی نو پہنا دیتے آپ نے خود جنازہ پڑھایا اپنے صحابی دا میرے پیغمبر نے دعا کی دی اللہ تیرا بندہ تیرے رستے دے اندر نکلیا شہید ہو گیا میرے مالک دی شہادت دیاں گوائیاں میں محمد دے ناواں۔ ایسے لوگ نے قیامت والے دن جنہاں نو جنت بھی ملے گی تے جنت دے اندر پروٹوکول بھی ملے گا۔ تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جڑا بندہ صدقہ کرن والا زیادہ سخاوت کرن والا بندہ اللہ دے رستے دے اندر اگے بڑھ کے نیکی دے کماں دے اندر حصہ لین والا قیامت والے دن اللہ جنت دا ایک دروازہ رب نے سپیشل بنا دیتا ہے جدا نام باب سادہ کرے اس دروازے دے اندر اینو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ اور روزے دار بندہ جڑا فردی بھی رکھدا رہیا نفلی بھی رکھدا رہیا ایدا بھی پروٹوکول لگ جائے گا۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے نے اینو جنت بھی ملے گی تے جنت دا پروٹوکول بھی ملے گا۔ اینو باب الریان دے اندر جنت دے اندر داخل کر دیتا ہن چار دروازے آندا چار پروٹوکول لگن والے آندا میرے پیغمبر نے ذکر کیتا تے نبی پاک دے پیارے حضرت ابو بکر مجلس دے اندر تشریف فرما نے کہندے نے سونے ہو ایڈا بھی خوش نصیب ہوئے گا جدے واسطے جنت دے 8 دروازیاں دے پروٹوکول لگن گے جنوں جنت دے 8 دروازیاں چوں آداں پین گیاں میرے پیغمبر فرماندے نے نام و ارجو ان تکون منکم ابو بکر مینوں یقین ہے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آواز پوے گی انہاں دے اندر میرا ابو بکر بھی ہے انہاں دے اندر میرا ابو بکر بھی ہے۔ اکھ کھول کے ویکھ تو کربل دا سلطان صدیق دے نال ثانی حسنین دی آیت دس دیے قرآن صدیق دے نال ساکی کوثر دا شاپ معاشر دا سونا امام صدیق دے نال دنیا دا گھر خیرت مند انسان صدیق دے نال اللہ اللہ میں جنت بھی ملے تے جنت دا پروٹوکول بھی ملے۔ دو بندیاں دا اور ذکر کر کے انشاءاللہ 5 تو 7 منٹ دے اندر گل مکا دینا چاہنا۔ ایک ایسا خوش نصیب جڑا دنیا تے رہ کے اپنے باپ نو پروٹوکول دیندا رہیا قیامت والے دن اللہ اینو جنت بھی دے گا تے جنت دا پروٹوکول بھی عطا کرے گا۔ باپ دی عزت کرن والا جنت وچ نو عزت بھی ملے گی تے جنت بھی ملے گی۔ اگر چاہنا نا تینو جنت بھی ملے تے جنت دا پروٹوکول بھی ملے پھر باپ دی عزت کریا کر باپ دا احترام کریا کر اپنے باپ دے پیر کٹیا کر اپنے باپ دے کندھے کٹیا کر پیار محبت دیاں گلاں کریا کر جویں اینے تے نال چھوٹے ہوندیاں لاڈ کیتے اج کمزور ہو گئے کدی چار بھائی تے بہ کے ابو دے دکھڑے سن لیا کر ابو دیاں گلاں سن لیا کر زمین تے تیرے تے تیرا باپ راضی ہوئے گا عرشاں تے عرشاں والا رب راضی ہو جائے گا۔ نبی پاک نے صلوات و سلام نے فرمایا باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ میرے پیغمبر فرماتے نے الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا درمیانہ دروازے دا بندہ دنیا تے رہ کے اپنے باپ دی قدر کرے گا قیامت والے دن باپ الوالد جنت دے اندر داخل ہو جائے گا۔ ایدا پروٹوکول لگے گا اللہ جنت بھی دے گا تے جنت دے اندر پروٹوکول بھی دے گا۔ اے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ نو راضی کر ود جاون تیریاں ساواں آ عمر درازی دا او کنا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرا اس ویڑے دے اندر اس ویڑے دے اندر
अंदर सतर दियां गूड़ियां छावां आ उम्र दराज़ी दा एक पाप भुलावी ना कदी मानू उड़वावी ना जे बाप दुआ कर दे जे बाप दुआ कर दे टल जावन तेरियां बलावां आ उम्र दराज़ी दा जन्नत भी मिले ते जन्नत दा प्रोटोकॉल भी मिले। नबी पाक फरमांदे ने क़यामत दा दिन होएगा इंज करके मैं अल्लाह दी बारगाह दे अंदर जावांगा अल्लाह को अकबल्ला अपने उम्मतियां दे हक दे अंदर सिफारिश करांगा अरशां वाला रब मैनू नहीं पता मैं किन्ने किन कलिमात दे नाल अल्लाह दियां तारीफां करांगा मेरा रब मैनू अपनी तारीफ आप दे कलिमात सिखांदा जाएगा मैं रब दियां तारीफां करदा जावांगा फिर अल्लाह दी रहमत जलाल दे अंदर आएगी अल्लाह फरमानगे इरफा रासा या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने अपना सर मुबारक उठाओ ना सवाल करो मैं अता कराओ सिफारिश करो मैं कबूल करा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं उस दिन अल्लाह को मंगांगा ते अपनी उम्मत दे हक दे अंदर दुआ मंगांगा। मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह फरमानगे सुनियो जाओ अपना 70,000 उम्मती नाल ले लो बगैर हिसाब जन्नत विच दाखिल हो जाओ। ओदी किस्मत दे क्या कहने जेड़ा जन्नत विच भी जाए ते नबी पाक दे नाल जाए इहदे नाल वड्डा प्रोटोकॉल बोलो इहदे नाल वड्डा प्रोटोकॉल कोई नहीं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन्हां नूं मैं नाल लै लवांगा ते बाबुल ऐमन दे अंदरों जन्नत दे अंदर दाखिल हो जावांगा। अल्लाह दुआ करो अल्लाह ताला सानू इन्हां लोगां दे अंदर शामिल करे और दिन गशर दे सजदे करे करके मेरे पीर ने रब नूं मना लेना। जलसा मुक गया तकरीर मुकी एक बारी कह दो सुभान अल्लाह। दिन गशर दे सजदे दे करे करके मेरे पीर ने रब नूं मना लेना। दिन गशर दे सजदे दे करे करके साडे पीर ने रब नूं मना लेना। साडे वर्गे गुनाहगारां नूं सोने घुट के सीने ला लेना। दिन गशर दे सजदे दे करे करके मेरे पीर ने रब नूं मना लेना। और जिस कुल नबियां ने ना करनी उथे रब दे सजनी ने हाँ करनी उथे रब दे सजनी ने हाँ करनी। कुल नबियां मेरे आका नूं सब नबियां मेरे आका नूं अपना सरदार बना लेना। इन्हें गशर दे सजदे दे करे करके मेरे पीर ने रब नूं मना लेना। रब्बी ने करम दी छां करनी है रब्बी ने करम दी छां करनी है जिस दम सोनी हाँ करनी है। रब्बी ने करम दी छां करनी है जिस दम आका हाँ करनी। सर सजदे विचों चुक ले सोना सर सजदे विचों चुक ले मिठड़ा सर सजदे विचों चुक ले प्यारा। मैं कोई तेनू ना करनी है मैं कोई तेनू ना करनी है। रब ने करमी दी छां करनी है। अल्लाह फरमानगे सोने जेड़ा तेरी मनदारिया प्यारिया जेड़ा तेरी मनदारिया असा जन्नत उस दे ना करनी है।
رب نے کرمی دی چھان کرنی گور بولیا بڑا پیارا ترجمہ کیتا میرے آقا دا جگ تے جوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں سن غور کسے دی لوڑ اشر دی گاڑے ڈیدوں ہر کوئی ڈولے گا ساڑھے لئی اوٹھے بس ایک سونا بولے گا اسی سوگوڑے دا پلہ چھوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں جاندہ جاندہ محبت دے پھل چاور کرا گل مکاما دل جان جی دے نہ لوڑائے او دا نام محمد سوڑائے او دا نام محمد سوڑائے دینے گا شیر دلوں کی رولے ویسن نبی امیدانو اوتے بولے ویسن جنہ کام ساڑھے اوتے آڑائے او دا نام محمد سوڑائے جنت بھی ملے تے جنت دے اندر پروٹوکول بھی ملے آپ فرماندے نے میں اپنے امتیاں نو نال لواں گا باب الایمن دندروں لے کے جنت دے داخل ہو جاواں گا ادھر حدیث جوڑا حضرت ابو ہریرہ کہندے نے میں نبی پاک کو پوچھیا سونیو کدی سفارش کرو گے نبی پاک نے فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ جنہیں دلوں لا الہ الا اللہ پڑھ لیا جدا عقیدہ توحید مضبوط ہویا نبی پاک کو نال لے کے پروٹوکول نال جنت وچ جان گے دعا کرو اللہ سانو بھی انہاں وچ شامل فرمائے جنت بھی ملے جنت دا پروٹوکول بھی ملے کنہ لوگاں نو نمازی لوگاں نو کنہ لوگاں نو جڑے کار خیر دے اندر حصہ لین والے کنہ لوگاں نو متقین لوگاں نو کنہ لوگاں نو جہاد کرن والیاں نو کنہ لوگاں نو صدقہ کرن والیاں نو کنہ لوگاں نو روزے رکھن والیاں نو کنہ لوگاں نو باپ دی خدمت کرن والیاں نو کنہ لوگاں نو عقیدہ توحید تے پکے رہن والیاں نو اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین